دوستو، میں میاں آصف علی تے تسیں دیکھ رہے ہو پنجابی ورلڈ ٹی وی۔ تے میرے نال اج کجھ پروہنے آئے ہوئے آ ویساکھی دے سلسلے چ، اوہناں نال اسیں گل بات کردے آں۔ جی سردار جی، کی ناں تہاڈا؟ میرا ناں جی کرپال سنگھ چوہان، یو ایس اے توں آئے آں۔ اچھا۔ تے ساڈا جیہڑا ہیگا علاقہ پٹیالہ ہے انڈیا توں، تے پچھوں اسیں ایتھوں لائلپور دے آں، تحصیل سمندری۔ اچھا، سمندری دے۔ ہاں جی، ساڈے پیو دادے سارے ایدھر دے سی۔ اچھا۔ تے پہلی واری آئے ہو پاکستان؟ ہاں جی، پاکستان اسیں پہلی واری آئے آں۔ کیسا لگا؟ تے بابا جی نے بہت مہر کیتی تے باقی جیہڑے اپنے مسلمان بھرا نیں یا گورنمنٹ آف پاکستان، ایہنے بہت رسپیکٹ دتی ہے، بہت ودھیا سانوں محسوس ہویا ایتھے آ کے تے بہت چنگا لگا، بہت سانوں رسپیکٹ ملی۔ تے مڑ کے وی آؤ گے؟ مڑ کے جی کوشش، مہاراج بلائے گا بابا نانک تے ضرور آواں گے۔ تے کیہڑی شے ایتھے سب توں چنگی لگی پاکستان چ؟ ہاں جی، سب توں ودھیا ایہہ لگا سانوں پیار بہت ملیا، بہت زیادہ پیار ملیا، کیونکہ ہر بندہ سانوں بڑے مان نال تے بڑی عزت نال بلا رہیا ہے، بڑی سیوا کر رہے نیں، بہت ودھیا۔ اچھا۔ تے تہاڈا کی ناں جی؟ میرا نام جگدیش چوہان۔ اچھا۔ ہاں جی۔ تے تسیں وی پہلی واری آئے ہو؟ ہاں جی، پہلی وار آئے آں جی۔ ہاں جی۔ اچھا۔ ہاں جی۔ نہیں، اوہ تے تسیں اکٹھے سی دوویں، میں اودوں ہی پچھان لیا سیگا کہ۔ اچھا۔ ہاں جی۔ تے کیسا لگیا ایتھے آ کے؟ مینوں بہت ودھیا لگا۔ ہاں جی۔ تے مڑ کے آن دا؟ ہاں جی، ضرور، جے رب نے چاہیا تاں ضرور آواں گے۔ ہاں جی۔ اچھا۔ بہت ودھیا لگا، خوش چلے آں۔ ہاں جی۔ تے ایتھوں کجھ لے کے وی چلے ہو؟ ہاں جی، گفٹ گفٹ لے کے چلے آں۔ ہاں جی، ہاں جی۔ ہور؟ تے ایتھوں سب توں ودھیا کیہڑی شے لگی تہانوں؟ سارا کجھ ودھیا سی، کوئی ایہو جیہی چیز ہی نہیں جیہڑی میں کہہ سکاں نہیں ودھیا۔ Everything is good. ہاں جی، ہاں جی۔ تے تہاڈا کی ناں جی؟ ارجن سنگھ چوہان۔ اچھا۔ اچھا، تسیں سارے چوہان ہی؟ ہاں جی، ہاں، اسیں بردر ہے جی۔ اچھا، اچھا، بھائی، ٹھیک ہے، اچھا، اچھا۔ ہاں جی۔ تے پوری فیملی نے اکٹھا ہی پروگرام بنایا؟ ہاں جی۔ ہاں جی، پورا فیملی اکٹھا پروگرام بنایا سی ساریاں نے۔ اچھا۔ ساڈا بنیا ایہناں بھا جی نے صدقہ، ایہناں نے سانوں لے کے آندا ایتھے زیادہ۔ اچھا۔ ایہناں دے بیس تے اسیں فیر اسیں وی ایتھے آ گئے۔ تے ویساکھی کیسی رہی؟ بہت چنگی رہی، بہت نائس، سارا بہت نائس رہیا سارا۔ اچھا۔ ہاں جی۔ تے تسیں دسو جی، کی ناں تہاڈا؟ میرا نام انگریز کور۔ اچھا، انگریز کور۔ ہاں جی۔ اچھا، اچھا۔ تے نہیں، انگریز سنگھ تے نام میں بڑا سنیا ہویا سیگا، انگریز کور پہلی واری سنیا۔ ہاں، نہیں، کور ہیگا۔ اچھا۔ ہاں جی، ہاں جی۔ اچھا، اچھا۔ تے کیسا لگیا تہانوں؟ بہت ودھیا لگیا ہے، بہت چنگا لگیا ہے۔ دل کردا کتھے رہو، ہنی رونق میلہ لگیا ہویا بہت زیادہ۔ ہاں، بہت ودھیا لگیا سی۔ تے بچیاں نوں وی نال لیاندا تسیں کہ نہیں؟ نہیں، بچے گھرے ہی نیں، بچیاں نوں نہیں لیاندا، اسیں اکلے آئے سی۔ ہن لیاؤن دا پروگرام بناؤ گے کوئی؟ ہاں جی، دوبارہ جے بنیا تاں فیر لیاواں گے ضرور۔ جی، ویلکم جی، بڑا چنگا لگیا سانوں تہانوں دیکھ کے ایتھے، تے آؤندے رہو ایتھے، تے ایتھے تہاڈے نال۔ سب توں ودھیا اللہ اگے ارداس کردے آں کہ مہاراج سچے پاتشاہ پاکستان نوں چڑھدی کلا چ رکھے، مسلمان بھراواں نوں اللہ دا مہر ہووے تے سارے وسدے رسدے رہن تے اسیں وی ملدے رہیے تے باقی جی۔ بالکل جی، آؤندے رہو تے اسیں وی ایتھے توں ملدے رہیے تے آؤن جان ساڈے لئی وی اودھر دے کھلن، کیونکہ اسیں وی اپنے علاقے دیکھنا چاہندے آں۔